السلام علیکم، کی حال چال اے سجنو بیلیو؟ امید کر رہے ہاں سب خیریت نال ہی ہون گے۔ تے سجنو، گل تہاڈے نال ایہہ کرنی سی بھئی زندگی چ تہانوں بڑے سجن بیلی تے متر ملن دے، جیہڑے اپنی مٹھی زبان دے وچوں شہد دے ٹپکاندیاں ہویاں تہانوں ملن دے، تے تہاڈے نال بڑا ہی مخلص ہون دا ناٹک وی کرن دے، کوشش اینی کرن دے بھئی بس اوہ تہاڈے ہی نیں، تسی جیہڑا اوہناں دے ہو تے اوہ تہاڈے نیں۔ لیکن اوہناں دی اس فلم اندازی توں جیہڑا نا بندے تے گیڑا دے جاندے نیں۔ بڑے افسوس نال ایہہ گل کہنی پیندی اے کہ بندے صرف وقت دا انتظار کردے آ۔ جدوں وقت بندے تے بدلدا نا تے اودوں بندے جیہڑے آ اپنا مطلب کڈھ کے تے پرے ہوندے آ۔ تے میں ایہہ گل تہاڈے نال کرنی سی کہ جیہڑا تہاڈے نال بڑی سریلی تے بڑی مٹھی جیہی زبان نال گل کرے نا، گل کرن دا مقصد اوہدا سمجھو، اوہدے بولن دا انداز سمجھو کہ اوہ کس طرح بول رہیا اے تے اوہ کی کر رہیا اے۔ تے لوک بڑے رنگاں نال، بڑے شہد دی مٹھاس نال تے جیہڑا نا بڑی چینی دی مٹھاس نال تہاڈے نال گلاں کرن دے۔ تے گل کرن دا ایہہ مقصد آ بھئی ہمیشہ بندے نوں پرکھ لوو کہ تہانوں کس طرح گیڑا دے رہیا۔ گیڑا دین توں پہلے تسی اوہدے جیہڑا کہ اپنا گیڑے تھلے آ سکدے ہو کہ بچ سکدے ہو۔ ایہہ میں بار بار تہانوں کہہ رہیا کہ اوہ جدوں وی تہاڈے نال بولن تے بڑی مٹھی آواز، بڑی سریلی آواز، بڑے جیہے ہمدردی تہاڈے ہون دے، اس طرح ہی لگے گا کہ جیویں تہاڈے ہی آ۔ تے لہٰذا ہمیشہ کوشش ایہہ کرنی آ کہ بندہ پرکھن لگیاں نا، ایہہ جیہڑا اپنا نا، اپنی پوری کوشش کرنی آ کہ بندہ صحیح پرکھیا جا سکے۔ ٹھیک اے نا؟